حضرت خواجہ غلام فرید سی رحمت اللہ علیہ کوٹ مٹھن دا شہنشاہ جیندے نسبت نال فریدی رومال گل وچ پیندوں خواجہ غلام فرید سی دا نام جو گھننا شٹھٹ حضور کریم دے رنگے ہوئے حضرت خواجہ غلام فرید سی رحمت اللہ علیہ اے جی شان والا ولی ہے جو آپ کنے خلیفہ تو رہے آدھے میرا سنان جرا تمہارے مدرسے دے طالب علم صحیح اے آج زید کی دی بیٹھے نا آدھن بکرے فریدم کھوائے نا ساکو بکرے گن رج گئے سے وڈے گوشت گنو بھی رج گئے سے ہون فرید سائیں کو آگ جا سکو روٹی کھویں دیتا آج دیسی مرگی کھواوے یہ کھوے سے تا کھو سوں نتم بکھے مردے ماروے سوں موہ میں لکمہ ہی نہ پیش بس سونا ہون اے جتنی طالبین تے انہاں کی تے ایک مرغی تا کہنا ہی تھا کئی مرغیاں حسین سونا ول کیا کروں فرمائے نے اچھا چپ کر اے طویل لکڑی تمی موٹھ باندھ کر بے جتانی میں نہ کھانا کھول خلیفہ دے قسم رب دی جدا سائیں طویز لکھیں دیندہ میرے ہاتھ وچ دین دیندہ میں کنڈال بھی لین دیندہ ولی دی نگاہ جو تھائیے جائیں جائیں دی حاضری پیر کنے تھائیے ہر مرید پیر کنے نظرانے وچ دیسی مرغی پوچھے جیڑا بھی ہے دیسی مرغی چاہیے سونا میں آکھم لنگر جو پکے سو آج میرے طرفوں دا حصہ لا چھوڑا خلیفہ دے جتنی امدیری ہے نا ڈھیر مرغیاں لگ گئے نا میں مٹھ کھولیے ماکم سیاں بس ڈھیر ہے نا فرمائے نے خلیفہ بہلا ڈا وے آج جے اگر تو بحال نہ کریں دا آج جے تو دیر کریں دا فریدن کوٹ مٹھن تے چاچنے وچ مرغیاں ماں بھانی نہ دیں دا سارے کورا جا چھڑیں دا یارو او شانے والا پیر فریدے اساں دا ٹھران علیہ سے ولیاں دے ناتے